بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ تو اب آپ کے سامنے خطاب فرماتے ہیں محترم جناب مولانا عبدالحق حقانی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الدین عند اللہ الاسلام۔ واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، جتنے دوست احباب اس مقام تے مسجد دی حدود اندر کھڑے نے یا بیٹھے نے، میں ایک طالب علم ہون دی حیثیت نال مؤدبانہ درخواست اور اپیل کراں گا۔ دینی پروگرام بہت بڑی عبادت نے اور عبادات اندر کسی دی شراکت، برابری اور حصے داری کسی صورت بھی دین اسلام اندر جائز نہیں۔ اپنیاں تمام تر مصروفیات چھوڑ کے بندہ دینی پروگرام اندر شرکت کرے تو حقیقت بات یہی ہے کہ اس دے اختتام تے مالک کائنات بندیاں نو جہنم تو آزادیاں دیندے نے اور اپنی جنت دے مہمان بنا دے۔ پوری تیاری اور بالکل خاموشی نہ اس بات اندر کوئی شک شبہ نہیں کہ ادب دا، احترام دا، عزت دا، وقار دا تقاضا یہی ہے۔ ساڑھے بڑے ہی پیارے شیخ محترم صاحب سٹیج تے جلوہ گار نے تشریف فرما نے موجود نے، زیادہ دیر تک اپنے مشفق مہربان مربی انہاں دے کولوں زیادہ دیر انتظار کرانا یا تواڈے اور شیخ صاحب دے درمیان زیادہ دیر حائل رہنا نامناسب، لیکن دین اسلام سمجھن واسطے، دین اسلام سکھن واسطے، دین اسلام دا پیغام سنن واسطے، دین اسلام دا پیغام سنان واسطے سلف صالحین، ائمہ محدثین نے بہت ساریاں محنتاں، کوششاں اور کاوشاں اللہ دے فضل و کرم نال
مالک کائنات دی رحمت نال برداشت کر کے اس دین دے عظیم چمنستان اور گلستان دی آبیاری کیتی ہے. یہی وجہ آج وہ سچا سچا اور بالکل خالص دین قرآن پاک دی شکل اندر اور نبی کل کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی احادیث مبارکہ دی شکل اندر کریا کریا بستی بستی شہر شہر محفوظ بھی ہے اور بحمد اللہ تعالی قیامت تک مالک کائنات دا دین اسلام نظام رحمت اور برکت والا قانون انشاءاللہ قائم دائم رہے گا. پوری توجہ میرے وال کریا. مالک کائنات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دل پاک تے جو وحی نازل فرمائی او دیاں دو صورتاں نے، ایک قرآن پاک ہے اور ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک. کوشش یہی کرنی چاہیے نبی علیہ السلام دی پاک ذات تے زیادہ درود پاک پڑھیا جائے. محبت پیار اللہ پاک دی رحمت دا بندہ زیادہ حقدار بن. دین اسلام یہ دو چیزاں اندر محفوظ ہیں. انہاں دونوں چیزاں تو سائیڈ تے نکل کے اگر کوئی بندہ صحیح دین تلاش کرنا چاہے ساری زندگی ساری عمر گزار چھڑے انہوں صحیح دین میسر نہیں آ سکتا، کیونکہ آسمان تو وہی نظام عدل اور نظام محبت وہ دی دلیل قرآن پاک اندر موجود ہے. انزل اللہ علیک الکتاب والحکمہ. دو چیزاں مالک کائنات نے کتاب اور حکمت آسمان تو نازل فرمائیں. اہل حدیث بحمد اللہ و بفضل اللہ ساری زندگی اس بات دا پرچار کردہ ہے، غربت آئے پھر بھی، امیری آئے پھر بھی، بادشاہت ملے پھر بھی، غریبی آ جائے، حالات جیسے بھی ہوں، دین اسلام حالات دا محتاج نہیں. دین اسلام دا پیغام دنیا دے کسے معاملے دا محتاج نہیں. اہل حدیث نے، اہل توحید نے، اہل سنت نے، اہل حق دے اس عظیم گروہ نے ساری زندگی اس بات دا پرچار کیتا ہے کہ اگر دنیا کائنات اندر نجات واسطے کوئی مالک کائنات دی طرفوں باعث برکت رحمت قانون آیا ہے، او دی شکل او دی کیفیت یا رب دے قرآن اندر ہے یا پاک پیغمبر علیہ السلام دے پاک فرمان اندر. میں بڑے وسوخ نال، بڑے ادب اور بڑے احترام نال، بڑی عزت اور بڑے وقار نال اس بات نو بیان کرنا چاہتا. جنہ لوگاں نے اشتہارات چھپوائے، جنہ لوگاں نے محنتاں کیتیاں، جنہ لوگاں نے جناب کریا کریا بستی بستی جا کے دین دی تبلیغ واسطے لوگاں نو جمع کیتا، انہاں دا شکریہ ادا کرنا چاہیے. کیونکہ حدیث پاک اندر آندا ہے من لم یشکر الناس لم یشکر اللہ. لیکن میری محبت تے غور کرو، آج دنیا جناب بڑے عجیب و غریب نام لے کے جی کلہ قرآن ہدایت واسطے کافی ہے، قرآن پاک بھی ہے، قرآن مقدس بھی ہے، قرآن جناب مطہر بھی ہے، قرآن پاک باعث شفا بھی ہے، قرآن پاک باعث رحمت بھی ہے، قرآن پاک اللہ دی طرفوں ایک بہت بڑا تحفہ اور بہت بڑی ایک نعمت بھی ہے. لیکن پیارے بھائی جان سارا دین کلے قرآن پاک اندر نہیں. قرآن پاک اندر بھی دین، نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے اندر بھی دین، نبی صلی اللہ علیہ وسلم دی پاک سنت اندر بھی دین. میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک ایک اشارے دا نام دین، میرے پاک پیغمبر علیہ السلام دی پاکیزہ زبان چو نکلے ہوئے ایک ایک بول دا نام دین، میرے پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی نبوت والی دی ایک ایک حرکات و سکنات دا نام دین.
اور توجہ کرے آجے یہی وجہ دنیا سانو مینے مارے، دنیا ساڑے تے اعتراض کرے، دنیا سانو جو مرضی کہے، ساڑی محبت سب تو زیادہ مال کے کائنات نال، کیونکہ اللہ ساڑا خالق، اللہ سونا ساڑا مالک، مال کے کائنات ساڑے جناب علا کل شیء قدیر، اور تمام تر مخلوقات چو ساڑی سب تو زیادہ محبت، الفت، عقیدت، پیار، شفقت اور ساری زندگی اور دنیا آخرت دی بہار اگر کسی چیز اندر ہے تے پاک پیغمبر علیہ السلام دی پاکیزہ تعلیمات اندر نے۔ توجہ کرے آجے میری بات تے، کچھ احکامات قرآن پاک اندر، کچھ احکامات حدیث پاک اندر، کچھ دین دا حصہ قرآن پاک اندر، کچھ دین دا حصہ سارے بولو حدیث پاک اندر، سارے بولو کہ دے محبت نہ بولو کہ دے اندر، اچھی او پچھلے پیارے سارے بولو کہ دے اندر، سبحان اللہ ماشاءاللہ دی گال نہیں، یہ تے سوال ہے نا، یہ تے بولنا ہے، جے کوئی کمی کتائی ہوئے گی تے انشاءاللہ استاد جی میری اصلاح کرنے کے خوشی ہوئے گی، محبت پیار تے جے ناراض نہ ہو، توجہ ہے میرے بولو، اے جڑے دو پرا کھلوتے نے جے بہ جانتے ویسے میرے خیال استاد جی دعا فرما دیں گے، کوئی گال نہیں، اللہ خیر کرے گا، میں گزارش یہ بہ جو کرسی تے تمہیں میرا پرا بہ جا مناسب، میں نہیں مینوں اچھا نہیں لگیا، میں تا درخواست کیتی ہے، توجہ کریا جے دے پھر بھی کمی کتائی ہوئے گی تے انشاءاللہ اسی او نہیں جڑے مقلد نے، اسی الحمدللہ تابعدار ہاں، کمی ہوئے کتائی ہوئے ساڑی وقت تے اصلاح۔ اور میں دی ایک تو انہوں مثال سنانا، فیصلہ آباد نا ادو اجے اسی تے پیدا ہی نہیں سوئے، پرانی بات، بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ بہت بڑے ساڑے مسلک اہل حدیث دے بہت بڑے شاعر اور بڑے پیارے خطیب، تقریر کر رہے سن تے سید داود غزنوی رحمت اللہ علیہ انہاں تقریر دے دوران بابا جی دی زبان چو کو جملہ نکلیا تے شاہ صاحب فرمان لگے رحمت اللہ علیہ نہیں بھئی انج نہیں، انہاں تقریر دا رخ بدلیا، چند منٹہ دو بار پھر کوئی جملہ نکل، فرمان لگے انج نہیں، 3 دفعہ روکیا، 3 دفعہ، اور چوتھی دفعہ پتہ کی ہویا انہاں اگو سپیکر ہی چوک لے، ہون کسے اگو چکیے دنیا روڑا پا کے بہ جائیں۔ اللہ دے بندے ہو ادب اپنی جگہ، عزت ادب احترام لازمی ضروری، جے دی زبان چو جملہ غلط نکلے انہوں اتھے روکیا جا سکتا ہے، یہ مسلک اہل حدیث ہے، توجہ کر، کچھ دین قرآن پاک سارا دین کلے قرآن چ نہیں، میری مثال تے غور کر، مالک کائنات نے قرآن مقدس اندر اعلان فرمایا ہے، اللہ فرمان دینے ان عدت الشہور عند اللہ، مالک کائنات فرمان دینے توجہ کرے آجے غور فرمایا جے میری بات ہے، میں جلدی جلدی اپنی گفتگو نخت استاد جی دینا ایکو کٹاؤ شور ہے بیس بھی تھوڑی جی کٹاؤ تے والیم ہے دا تھوڑا جیا شفقت ہوئے گی، اللہ تو اڈے ساؤنڈ چ برکت فرمائے، اللہ جتنے آئے نے سارے ہیں تے راضی ہو جائے۔ فرمایا ان عدت الشہور عند اللہ 12 شہرا، مال کے کائنات فرمان دینے دنیا کائنات والے غور کرے آجے، مال کے کائنات دی مقدس کلام قرآن پاک اس بات دا اعلان کر رہی ہے، اللہ فرمان دینے جدوں میں زمین و آسمان نو بنایا ہے، یوم خلق السماوات والارض، جدوں زمین دی تخلیق میرے مالک نے فرمائی ہے، جدوں آسمان دی تخلیق میرے سونے اللہ نے پیارے الہ نے فرمائی ہے، اللہ فرمان دینے میں ادوں دے سال دے 12 مہینے بنائے نے۔ سنو احمد پور دی اس مسجد اندر عظیم الشان کانفرنس اندر جمع ہون والے ہو، میری محبت تے غور کرے آجے، میرے پیار تے غور کرے آجے، لڑائیاں چنگیاں نہیں، جھگڑے چنگے نہیں، زداں چنگیاں نہیں، برادری نو دین تے غلبہ دینا، ناکام کوشاں کرنیاں کوئی عقل مندی نہیں، کسے مولوی پیر فقیر کسے بزرگ نو دین دے مسائل تے ترجیح دینا ایک کوئی عقل مندی نہیں، پیار دی دعوت محبت دی دعوت اہل حدیث دا میں تابعدار ہاں،
بزرگاں دا خدمت گزار ہاں، اپنے اساتذہ دا میں جناب پیار تے محبت دا اظہار کرنا چاہنا، اپنے علماء اکابر دی موجودگی اندر مالک کائنات فرماندے نے جدوں زمین و آسمان دی تخلیق فرمائی ہے، سال دے 12 مہینے بنائے، بنان والا اللہ، دن بھی اللہ بنائے، راتاں بھی اللہ بنائے، زمین و آسمان بھی میرا سونا اللہ بنائے، یہ دے سال دے 12 مہینے بھی مالک کائنات نے بنائے نے۔ ہن آؤ میری دعوت تے غور کرے آجے، پورا قرآن پاک پڑھ لو، پورے قرآن پاک نو جناب بڑے پیار نال پڑھ لو، مطالعہ کر لو، ساری زندگی پڑھ لو، یہ دے ترجمے پڑھ لو، یہ دی تفاسیر تے غور کر لو، یہ دی فصاحت و بلاغت تے غور کر لو، میری محبت وال غور کرے آجے۔ پورے قرآن پاک اندر اونا 12 مہینیاں دے نام نظر نہیں آندے، اونا 12 مہینیاں دے نام نہیں مل دے۔ جے کلا قرآن پاک ہی کافی ہے، جے کلا قرآن پاک ہی مشعل راہ ہے، جے کلا قرآن پاک ہی ہدایت دا مرکز ہے، جے کلی آسمان تو وہی کلے قرآن پاک دی شکل اندر ہے، تے میں پیار نال کہاں گا دین مکمل ہے۔ سارے محبت نہ بولے آجے دین اسلام، بولو او کوئی شاکے تے بول دے نہیں اچھی، دین اسلام، دین اسلام مکمل ہے، دین اسلام مکمل ہے، دین اسلام اکمل ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین اسلام مالک کائنات نے مکمل کر چھڑے ہیں۔ جے دین اسلام کلا قرآن پاک دا نام ہے، لے آؤ سال دے 12 مہینے، انہاں دے نام قرآن پاک اندر کوئی نہیں، انہاں دا تذکرہ قرآن پاک اندر ہے، لیکن نام کلے قرآن پاک اندر۔ ادھر میرے وال غور کرے آدھے، سمجھنا ضروری ہے، پیغام محبت تے غور کرنا ضروری ہے۔ آسمان تو وہی قرآن بھی ہے، آسمان تو وہی حدیث پاک بھی ہے، جے پھر بھی میری دعوت تے غور کریں تے میں پیار نال اس بات دا اعلان کرنا چاہنا کہ 12 مہینیاں دا تذکرہ انہاں دے نام حدیث پاک اندر نے۔ دنیا دیاں جدوں فقہ دیاں کتاباں نہیں سن، جدوں فقیہ امت دنیا چ نہیں سن، جدوں فقہا پیدا ہی نہیں سن ہوئے، ادوں پہلے دا قرآن پاک نازل ہویا ہے، آسمان تو وہی پہلے دی آئی ہے۔ فقہاء کرام جڑے معروف نے، یہ تے اجے دنیا تے پیارے پیدا ہی نہیں سن ہوئے، یہ نہ تو پہلے جڑے اہل اسلام دنیا تو گزر گئے نے، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین جڑے دنیا تو چلے گئے نے، انہاں بھی قرآن پاک سمجھے ہیں، حدیث پاک دی روشنی چ سمجھے ہیں، قرآن پاک تے غور کیتا ہے، نبی پاک علیہ السلام دی تعلیمات دے مطابق کیتا ہے۔ کیوں؟ مالک کائنات نے فرمایا اللہ تو حرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآنا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانًا۔ توجہ کرے آج میری بات ہے کہ 12 مہینیاں دے نام اور پچھلے بندے تک ہر بندہ بولے گا، قرآن پاک اندر نہیں۔ یہ 12 مہینیاں دے نام موجود نے تے کتھے؟ اچھی بولو کتھے؟ حدیث پاک اندر موجود نے۔ پھر من میری دعوت تے غور کر، مسلک اہل حدیث دی دعوت کی ہے، میرے اکابرین دی جناب دعوت کی ہے۔ ادھر غور کرے آجے، میں طالب علم، میں مسلک اہل حدیث دا ادنا جیا چوکیدار ہون دی حیثیت نال پیار نال کہاں گا، سانو روٹی نہ کھواؤ تے پھر بھی دعا کرنے آ، پانی نہ پچھو تے پھر بھی دعا کرنے آ، سانو کچھ بھی نہ پچھو
پھر بھی دعا کرنے آ، سانو جناب ہس کے نہ ملو پھر بھی دعا کرنے آ، ساڈے نال غصے ہوندے ہو اسی پھر بھی پیار دی دعوت دینے آ، ساڈے تے فتوے لاندے ہو اسی پھر بھی پیار دی دعوت دینے آ۔ غور کر میری بات ہے، توجہ کر میری بات ہے، قرآن پاک بھی ضروری ہے، حدیث پاک بھی ضروری ہے۔ ایسے ہی آیت دے اگلے حصے تے غور کر، اللہ فرماندے نے منہا اربعۃ حرم، ان 12 مہینیاں چو 4 مہینے اللہ نے حرمت والے بنائے نے، 4 مہینے حرمت والے، دنیا والے ہو 4 مہینے حرمت والے، او پیارے ہو 4 مہینے حرمت والے، اللہ دے بندے ہو کہ 4 مہینے اپنی جانا تے ظلم نہیں کرنا، شرک بہت بڑا ظلم ہے، سارا سال بھی شرک نہیں کرنا، تے اچھی بولو 4 مہینے بھی۔ میں ادب نال کہاں گا کتھے رکیا شرک، کتھے شرک سے پابندی لگی ہے، شرک نہیں کرنا۔ حرمت والے مہینے اندر بندیاں نو دروازیاں چو مخصوص دروازے انہاں چو گزاریا جاندا ہے، ڈانگا ماریاں جاندیاں نے، ڈنڈے مارے جاندے نے، ڈھیریاں تے سجدے کروائے جاندے نے۔ میں کسے بزرگ دا نام بے ادبی نہ لین دا قائل ہی نہیں، میں طالب علم میری محبت تے غور کر، میں کہنا مٹی بھی رب نے بنائی، درخت بھی رب پاک نے بنائے نے، تے بابا جی نو بھی رب پاک نے بنایا ہے، بزرگاں نو بھی رب پاک نے پیدا کیتا ہے، عام بندیاں نو بھی رب پاک نے پیدا کیتا ہے۔ جنہاں دے سامنے پیشانی جھکاندے جے نہیں جھکانی چاہی دی، کلے رب سامنے، پاویں محرم دا مہینہ ہوئے کلے رب پاک دے سامنے، جب پاویں سفر دا مہینہ ہوئے کلے رب پاک دے سامنے۔ میری دعوت تے غور کر، 4 مہینے حرمت والے، پورا قرآن پڑھ لے آئے 4 مہینیاں دے نام قرآن پاک چو کہ اینا 4 دا جناب نام قرآن پاک اندر ہے، نہیں قرآن پاک اندر اینا دے نام موجود، مننا پے گا جے 4 مہینے حرمت والے تلاش کرنے نے، پڑھنی پے گی نبی علیہ السلام دی حدیث پاک، سننی پے گی نبی علیہ السلام دی حدیث پاک، آنا پے گا نبی سلطان علیہ السلام دی حدیث پاک والے پاسے۔ میری دعوت تے غور کر، قرآن پاک سمجھن لئی حدیث پاک پڑھنی ضروری ہے، قرآن پاک پڑھن لئی یہ دیتے عمل کرن لئی حدیث پاک ضروری ہے۔ دوسری مثال تے غور کر، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دل پاک تے مالک نے قرآن پاک نازل فرمایا، صحیح بخاری ہے، کتاب التفسیر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی آئے نے، نبی پاک علیہ السلام دے کولوں ایک آیت دا مطلب پوچھے ہے، آیت قرآن پاک دی مطلب پوچھن والے صحابی نے میری محبت تے غور کرے آجے، جڑے سوال کر دے نے اے بھی عربی، جڑے سوال پوچھن آئے نے اے بھی عربی، جڑے سائل بن کے آئے نے اے بھی نبی پاک علیہ السلام دے غلام نے، انہاں نو صحبت نبی علیہ السلام دی، کہ نمازاں پڑھن تے آپ دی اقتداء اندر، جمعہ پڑھن تے نبی پاک علیہ السلام دی اقتداء اندر، عمرہ کرن تے نبی علیہ السلام دی اقتداء اندر، حج کرن تے نبی پاک علیہ السلام دی اقتداء اندر۔ اس تو میں اگلی بات کراں، اعتکاف کرن تے نبی پاک علیہ السلام دی پاک مسجد دے اندر، اے جناب مسجد درود پاک پڑھن نبی پاک علیہ السلام دی پاک مسجد دے اندر، جے قرآن پاک زبانی یاد کرن تے نبی پاک علیہ السلام دی پاک مسجد دے اندر۔ میری محبت تے غور کرے آجے، ہے بھی عربی نے، بول دے بھی عربی نے، معاشرہ بھی عربی ہے، محلہ بھی عربیاں دے، نبی پاک علیہ السلام دی پاک زندگی بھی ہے۔ قرآن پاک دی آیت سنی، الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن اولئک لہم الامن وہم مہتدون۔ قرآن پاک دی آیت سنی ہے،
قرآن پاک دا آرڈر سنے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاک خدمت اندر آ گئے، عرض کر دینے پاک پیغمبر علیہ السلام جی ایمان لے آن تو بعد ظلم تے ہو ہی جاندہ ہے، غلطیاں خطاواں تے ہو ہی جاندیاں نے، جناب جرم تے ہو ہی جاندے نے، کدی کسے کو چھوٹی غلطی ہو گئی، کدی کسے کو بڑی زیادتی ہو گئی، نبی علیہ السلام جی بڑے پریشان اے ظلم دی ملاوٹ ہو گئی تے ایمان بھی نہیں، امن بھی نہیں، ہدایت بھی نہیں، کی بنے گا تے کی معاملہ پیش آئے گا؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بات سنی ہے، آپ فرماندے نے اس ظلم تو مراد عام غلطیاں گناہ نہیں، اس ظلم تو مراد شرک، بولو ظلم تو مراد کی، سارے بولو ظلم تو مراد کی۔ نبی علیہ السلام دے پروانے آنے قرآن پاک دی آیت نو سمجھنا ہوئے رضوان اللہ علیہ مجمعین تے اپنی سکاہت فقاہت نال نہیں بلکہ قرآن پاک سمجھدے سن کے دی روشنی، بولو حدیث پاک دی روشنی، حدیث پاک دی روشنی اندر سمجھدے سن۔ جدو نبی علیہ السلام سمجھا دین دے حدیث پاک بیان ہو جاندی، نبی صلی اللہ علیہ وسلم دے صحابیاں نو تسلی بھی ہو جاندی، کسے صحابی نے نہیں آکھیا قرآن تے انج کہیندا ہے، ایویں خارجیاں والے پاسے نہیں جائیدا، ایویں منکراں والے پاسے نہیں جائیدا، ایویں قرآن پاک دا انکار نہیں کریدا، ایویں حدیث پاک دا انکار نہیں کریدا۔ جاؤ اسلام دے 5 بنیادی رکن نے، انہاں 5 ارکاناں دے بارے پڑھو پورا قرآن پاک، ساری دنیا قرآن پاک کلا پڑھ دی رہے، ایک کما حق کو سمجھ نہیں آ سکتے، ادو سمجھ آن گے جدو قرآن پاک بھی پڑھیا جائے، حدیث پاک بھی پڑھی جائے، اور اے جرم اہل حدیث دا، اے قصور اہل حدیث دا اسی کریا کہنے ہیں، قرآن پاک بھی آل ہے، حدیث پاک بھی آل ہے، اسی علل اعلان کہنے ہیں، قرآن پاک دا ایک ایک نکتہ دنیا دے نکتیاں تو آل ہے، نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ایک ایک فرمان، ایک ایک حدیث، ایک ایک قول، ایک ایک فعل، ایک ایک تقریری حدیث دا معاملہ دنیا کائنات دے بولنا نالو آلہ افضل بلند و بالا۔ یہی وجہ اسی آنے قرآن پاک سمجھنا ہوئے حدیث پاک پڑھو، حدیث پاک پڑھو، حدیث پاک پڑھو، اور یہی وجہ اسی حدیث پاک دے سامنے جناب دنیا قربان کیتی، حدیث پاک دے سامنے اسی دنیا دی جاہو جلالت اللہ دی رحمت نال قربان کر چھڑی، اسی عزم کیتے ساڑھے اکابرین دی دعوت، میرے اسلاف دی دعوت، میرے بزرگاں دی دعوت، میرے مسلک دی دعوت اسی کٹ سکنے ہیں، مر سکنے ہیں، بچے ذبح کروا سکنے ہیں، علماء کرام نو تختہ دار تے لٹکا دیتا جائے، ہاں میں علل اعلان کہاں گا برداشت کر سکنے ہیں، لیکن ایک حدیث میرے پاک پیغمبر علیہ السلام دی قولی ہوئے، فعلی ہوئے، تقریری ہوئے، ایک فرمان میرے پاک پیغمبر علیہ السلام دا جڑا اہل حدیث نہ مندہ ہوئے، رد کردہ ہوئے، انکار کردہ ہوئے، تسلیم نہ کردہ ہوئے، دنیا کائنات دے سامنے میں چیلنج دے طور تے کہاں گا ایک دلیل پیش کرے جس فرمان پاک پیغمبر علیہ السلام نال اہل حدیث نے دن وفا نہیں کیتی، دوپہر وفا نہیں کیتی، شام نو وفا نہیں کیتی، رات دی طریقی اندر وفا نہیں کیتی، ہاں میں کھول کے کہاں گا غریبی اندر وفا نہیں کیتی، امیری اندر وفا نہیں کیتی، اسی چوکا چراہے اندر وفا نہیں کیتی، لیاؤ دنیا اندر ایک فرمان میرے پاک پیغمبر علیہ السلام دا جڑا اہل حدیث نہ مندہ ہوئے، صبح دا سورج طلوع ہون تو پہلے اس حدیث پاک تے عمل بھی کیتا جائے گا، لوگاں دے سامنے پیغام محبت پیش بھی کیتا جائے گا۔ کیوں؟ ساڈا مرنا جینا اٹھنا بیٹھنا جاگنا پڑھنا پڑھانا اے رب دے دین واسطے اور رب پاک دی شریعت واسطے، نبی سلطان علیہ السلام دے پیار واسطے اسی جہان چھڑ سکنے ہیں، نہ رب دا قرآن چھڑ سکنے ہیں، نہ پاک پیغمبر علیہ السلام دا پاک فرمان چھڑ سکنے ہیں۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ،
عظمت مصطفیٰ، عظمت حدیث پاک، مناظر اسلام مولانا عبدالحق حقانی صاحب، نعرہ تکبیر۔ میری دعوت تے غور کرو پیاریو، رات دا جاگنا رب پاک دے دین واسطے جے قبول ہو جائے تے نجات لی کافی، دنیا بن جائے قبر دے معاملے آسان ہو جان۔ دنیا نے کتاباں لکھیاں قبر دے عذاب دے رات اندر، اہل حدیث دے علماء شیوخ الحدیث نے قلم اٹھائے، قرآن و سنت دے مزین دلائل نال انہاں دے جواب دیتے۔ دنیا نے دنیا تے سامنے تختہ دار تے لٹکان دیاں دھمکیاں دتیاں، اسی سارا کچھ برداشت کیتے، پیسے بھی نے، دولت بھی ہے، جاہو جلالت بھی ہے، جناب سکہ بھی قائم دائم ہے، جرت بھی ہے، بہادری بھی ہے، لیکن لڑائی نہیں کر دے، ملک دا امن اپنے ہاتھ نہیں لیں دے، تباہ نہیں کر دے، برباد نہیں کر دے۔ ساڈا ملک نال بھی پیار ہے، اور کس وجہ تو؟ رب پاک دے دین دی وجہ تو، نبی سلطان علیہ السلام دی پاک حدیث دی وجہ تو۔ یہی وجہ دنیا سانو گاڑا کٹ کے ٹور جائے، اسی دلیل مانگنے ہاں۔ اچھی بولو کی مانگنے ہاں؟ سارے بولو کی مانگنے ہاں؟ محبت نہ سجا چوکے بولو کی مانگنے ہاں؟ زور لا کے بولو کی مانگنے ہاں؟ اسی دنیا دا مال نہیں مانگ دے، غلط فہمی دور کرو دلاں چو، اسی دلیل مانگنے ہاں۔ ویر جی پیارے بھائی جی دلیل مانگنے ہاں، دلیل۔ اور بڑے پیار نال کہنے ہاں ایتونی بشیء من کتاب اللہ او سنت من رسول اللہ۔ دنیا کائنات والے او دلیل چاہی دیئے، کسے عمل تے دلیل، کسے موقع تے دلیل، ہر جگہ تے دلیل۔ اور یہی وجہ ساڈے اکابرین بڑے پیارے سن۔ اللہ دی قائد ملت سلفیہ حضرت علامہ احسان الہی ظہیر، اللہ انہاں دے درجات بلند فرمائے، اللہ سونے انہاں نہ خیر دا معاملہ فرمائے، اللہ پاک انہاں دی جرت، انہاں دی عظمت نو سلام، اللہ پاک انہاں دے مزید درجات بلند فرمائے۔ وہ کیا کر دے سن؟ پکی قبر بنان دی کوئی ایک حدیث صرف ایک حدیث پیش کرے، میرے پیارے علامہ شہید رحمت اللہ علیہ کیا کر دے سن؟ اسی چندہ کر کے تہاڈیاں زندیاں دیاں قبراں پکیاں کر دیاں گے۔ میں بڑے پیار نال کہاں گا جے دین اسلام اندر زندیاں دی جناب محبت اندر آ کے دین چھڑنا ہوندا اور جائز ہوندا، اسی پیر سید بدی الدین شاہ راشدی رحمت اللہ علیہ انہاں دی ثقافت و فقاہت نو ویکھے ہے، دلیل منگی ہے، اسی انہاں دی تصانیف نو ویکھے ہے، دلائل دی روشنی اندر۔ اسی تے شخصیت پرستی دے قائل ہی نہیں، کیوں؟ ساڈے کول رب دا قرآن موجود ہے، نبی سلطان علیہ السلام دا پاک فرمان موجود ہے۔ یہی میری دعوت ہے، یہی میرا پیغام ہے۔ دنیا تو ٹور بھی جائیے، اللہ ذوالجلال دی عظمت دی قسم ہے، لڑائی چنگی نہیں، قرآن پاک بڑا چنگا ہے، لڑائی چنگی نہیں۔ نبی سلطان علیہ السلام دی حدیث دنیا کائنات دے بولنا تو زیادہ چنگی ہے۔ اپنے مسلک نو جانو، پہچانو، دلائل یاد کرو، نکلو۔ جے میں میرے جیسا طالب علم طارق جمیل مولانا دے گھر جا سکتا ہے، او پیاریو جاؤ کسے دے در و دیوار تے جا کے دعوت دیو، آ بھئی دلیل سن، آ بھئی قرآن پاک سن، آ بھئی حدیث پاک سن۔ یہی وجہ اسی جناب دنیا دے تحفظات نہیں ویندے، رب پاک سونے دی رحمت تے برکت ویندے ہیں۔ اللہ آج دے پروگرام نو ذریعہ نجات بنائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔